پروگرام دے اس حصے دے وچ آپاں ڈیفینیٹلی اس چیز دے وچ گل کرنی ہے کہ مذاکرہ جیہڑے نا اوہناں دا کوئی سرا سرا نظر آندا، کوئی کھر شر لگیا اوہناں دا کہ نہیں لگیا۔ لیکن تہانوں یاد ہے جدوں 28 تاریخ نوں ایہہ سارا وقوعہ ہویا ہے تے وچے وچ جیہڑا نا سارے ملک ایداں سی، اچھا کہ اوہ امریکہ نے میزائل داغ دتے ایران دے اتے، چلو کوئی نہیں، اچھا صحیح ہے، روٹین the life چلدی پئی سی نا سارے ملکاں دی۔ ہن جیہڑا ہے نا اوہ ہولی ہولی ہر ملک نوں کھرک ہوندی پئی ہے کہ ہائے اس جنگ دا بننا کی ہے۔ ویسے دنیا دیاں نظراں اس وقت مشرق وسطیٰ دے اتے بالکل جمیاں پئیاں نیں۔ ایہناں نے دوربیناں لا کے اپنے فوکس جیہڑے نیں اوہ سیٹ کیتے ہوئے نیں اور اس مشرق وسطیٰ ول کیتے ہوئے نیں سارے کیمرے آپدے۔ اک بہت وڈی جیہڑی جنگ ہے، اک خطرناک جیہڑی جنگ ہے، ایہنوں روکن دی بھرپور کوشش جیہڑی اوہ جاری۔ 45 روزہ جیہڑی عارضی جنگ ہے، جنگ بندی، اوہدی شرائط دے اتے گل بات ہوندی پئی ہے۔ سارے وچوں وچ اک دوجے دے گوڈے پھڑ کے بیٹھے آ کہ من جو یار، کوئی خدا دا خوف کرو، نہ ایویں کرو۔ اسیں وی رگڑے جا رہے آں، سانوں وی رگڑاں آ رہیاں نیں، ساڈے وی گوڈے چھلے گئے آ۔ امریکی جریدے نے اس بارے چ بہت اک وڈی رپورٹ ہے اوہ جاری کیتی ہے۔ رپورٹ دے وچ امریکی، اسرائیلی اور علاقائی ذرائع دا حوالہ وی دتا گیا ہے اور ثالث فریقین نوں دو مرحلیاں دے اتے مشتمل اک فارمولے دے اتے جنہاں اوہ کم کردے پئے نیں، ایہہ دسیا۔ پہلے مرحلے دے وچ کی ہے؟ پہلے مرحلے دے وچ 45 دن واسطے ایہہ جیہڑیاں بندوقاں نیں نا، ایہہ خاموش ہون گیاں۔ اس دوران فریقین مستقل طور تے جنگ بندی واسطے آپس دے نال جیہڑا نا اوہ سر جوڑ کے بہن گے، سر نوں گھسڑن گے اک دوجے دے نال اور کوئی حل کڈھن گے۔ اگر مذاکرات واسطے مزید وقت چاہیدا ہے تاں جیہڑی مہلت ہیگی ہے اوہ مزید ودھا دین گے۔ اچھا، ہن آیو ادھرلے پاسے، یعنی دوسرے مرحلے دے وچ چلدے آں۔ دوجے مرحلے دے وچ جنگ دے مکمل خاتمے دا حتمی معاہدہ ہوئے گا۔ وائٹ ہاؤس اور محکمہ خارجہ نے ایہدے اتے ہجے تک کوئی وی تبصرہ نہیں کیتا۔ اوہ کرن گے وی کیویں؟ آپدیاں کمزوریاں جیہڑیاں نیں اوہناں کولوں لکوئیاں نہیں جاندیاں پئیاں۔ اگلے 48 گھنٹے عالمی سیاست واسطے بہت اہم قرار دتے جا رہے نیں۔ ایہہ آخری کوشش جنگ دی اگ نوں ٹھنڈا کرن واسطے جیہڑا اوہ واحد موقع ہے۔ پاکستان، مصر اور ترکیہ اس وقت جنہاں نوں فرنٹ لائن دے اتے آ کے کھڑے نیں۔ ایہہ تنوں ملک ایران نوں مذاکرات واسطے مناؤن دی کوشش کردے پئے نیں کہ پلیز سویٹ ہارٹ، من جاؤ۔ وال اسٹریٹ جرنل نے وی ایہناں ملکاں نوں جیہڑا نا اوہناں دی کوشش دا اعتراف وی کیتا ہے اور تنوں برادر ممالک خطے دے وچ خون ریزی نوں روکنا چاہندے ہے۔ ہن تک دیاں کوششاں دے وچ کوئی بہت وڈی جیہڑی پیش رفت ہوندی ہے، اوہ تاں سامنے نہیں آئی، لیکن کوشش انسان نوں کردے رہنا چاہیدا ہے۔ ایران نے آبنائے ہرمز کھلاؤن دا امریکی مطالبہ، اوہناں نے آکھیا کہ جی ایہہ اوہناں نے رکھیا مطالبہ، اوہناں نے آکھیا بئی ایہہ چکو نا پہلاں سائیڈ تے، ایہہ نہیں مندے اسیں، یعنی مطالبہ مسترد کرتا ہے۔ لیکن پاکستان، مصر اور ترکیہ ایہنے ہمت نہیں ہاری، اوہ ہمت ہارن نوں تیار نہیں ہیگے۔ ایہناں ممالک دے وزرائے خارجہ اک خاص اعتماد سازی پیکج دے اتے کم کردے پئے نیں۔ اس پیکج دا مقصد دوناں دشمناں دے درمیان برف جیہڑی ہے اوہنوں پگھلانا ہے اور پاکستان نے اس معاملے دے اتے ہمیشہ دی طرح اک ذمہ دارانہ کردار ادا کیتا ہے۔ پاکستانی دفتر خارجہ نے بھارتی پروپیگنڈے نوں وی بے نقاب کر دتا ہے۔ بھارتی میڈیا اس نازک صورتحال دے وچ جھوٹیاں خبراں پھیلاؤندا پیا سی۔ اوہ سفارتکاری دے عمل نوں نقصان پہنچان دی سازش کردا پیا سی۔ پاکستان نے واضح کرتا کہ جی امن دا داعی ہیگا صرف پاکستان، ہور کوئی نہیں، اور اوہی رہے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے پاکستان دا شکریہ ادا کیتا۔ ہن ایہہ آکھن گے کہ جی اوہو ہو، ایہہ تاں آپدے منہ میاں مٹھو باندا رہندا ہے، پاکستان ایویں ہی بولدا رہندا ہے۔ ایہنوں وکھاؤ ذرا، عباس عراقچی دا جیہڑا ٹویٹ ہے نا، چلاؤ نال ایتھے پروگرام دے وچ وی۔ اوہناں نے اپنے social media plate form x دے اتے اک خاص پیغام جاری کیتا ہے۔ میں تاں کہنی آں کہ جیہڑی اوہ نہیں دکھدی رگ دے اتے جیہڑا نا اوہ ہتھ رکھ لینا یا نپ لینا، عباس عراقچی نے اوہ وی کم کیتا ہے بھارتیاں واسطے۔ عباس عراقچی نے پاکستان دی سفارتی کوشش نوں جیہڑا نا اوہ کھل کے سراہیا ہے اور اوہدی کھل کے تعریف کیتی ہے۔ اوہناں نے آکھیا کہ جی ایران نوں کدی وی اسیں جیہڑا نا اوہ اسلام آباد آن توں انکار نہیں کیتا، ایرانی جیہڑی قیادت ہیگی، اور نہ اسیں انکار کردے آں۔ ایرانی وزیر خارجہ نے واضح کیتا ہے کہ ساڈی ترجیح ساڈے اتے جیہڑی آہ جنگ مسلط کیتی ہے نا، ایہدا خاتمہ ہے اور سانوں اک ایسی ضمانت چاہیدی ہے جیہڑی پائیدار وی ہووے، مستقل امن وی لے کے آوے۔ اچھا، اوہ اپنیاں گلاں دے جھوٹے نہیں ہیگے۔ اوہ کہندے کہ بھائی سانوں گارنٹی دے دیو، ضمانت دے دیو بئی ایہہ کم، ایہہ معاملہ دوبارہ نہیں ہوئے گا۔ اوہناں نے پاکستان دی مضبوط یکجہتی اور حمایت دا اظہار وی کیتا ہے اور اظہار تشکر وی کیتا ہے۔ ایرانی وزیر خارجہ نے آپدے پیغام دے آخر دے وچ اردو وچ نعرہ لایا۔ اوہناں نے لکھیا، "پاکستان زندہ باد، شکریہ پاکستان۔" ایہہ نعرہ جیہڑا ہے، ایہہ صرف کوئی الفاظ نہیں ہیگے، ایہہ نعرہ دونوں ملکاں دے درمیان گہرے برادرانہ تعلقات دا ثبوت ظاہر کردا ہے۔ عباس عراقچی نے مغربی میڈیا دی جیہڑی اوہ من گھڑت کہانی ہیگی سی، اوہنوں وی مسترد کر دتا ہے۔ اوہناں نے آکھیا کہ جی ایران ہر اس حل دے وچ دلچسپی رکھدا ہے جو جنگ نوں روکے۔ ایہہ بیان اوہناں ساریاں افواہاں نوں رد کردا اے جو کہ بھارتی میڈیا پھیلاؤندا پیا سی۔ ثالث ممالک بھلے ایس وقت اک بڑے مشکل مشن دے وچ جیہڑے نکلے ہوئے نیں۔ پاکستان، مصر، ترکیہ دا اتحاد اک بڑا مضبوط بلاک بن کے سامنے آندا پیا اے اور ایہہ ممالک جاندے اے کہ اس جنگ دا اثر جیہڑا اوہ پوری دنیا تے پئے گا۔ جس طرح کہ میں بریک توں بعد آ کے ایہی گل کیتی اے کہ وچے وچ سارے جیہڑا نا چپ بیٹھے سی کہ اچھا چلو کوئی نہیں، 2-3 دن the game ہیگی، ختم ختم ہو جائے گا۔ ہن سارے جدوں رگڑاں آندیاں پئیاں نیں نا، رگڑاں آندیاں پئیاں، گوڈے چھلے جاندے پئے اے تے ہولی ہولی پوری دنیا دے اتے اثر پیندا پیا اے۔ اس واسطے ہر ملک چاہندا اے کہ یار ایہہ معاملہ بند ہونا چاہیدا اے۔ اس واسطے اک ایسا اعتماد سازی پیکج بناندے پئے اے جو کہ ساریاں نوں قبول وی ہووے۔ اس پیکج دے وچ سیکیورٹی ضمانتاں اور معاشی مراعات وی شامل ہو سکدیاں نیں۔ ایران نے ہن تک آپدا موقف بڑا سخت رکھیا ہویا سی۔ ویسے میں تاں ایران دی سائیڈ تے ہاں کہ ہونا وی چاہیدا ایسا۔ تہران دا ایہہ کہنا اے کہ اوہ کسے وی غیر قانونی جنگ دا حصہ نہیں بننا چاہندا، لیکن اگر اوہدے اتے جنگ مسلط کیتی گئی، ایتھے ہی کھڑوتے آں فیر، آ جا۔ اوہ کہندا اسی پچھے نہیں ہٹنا۔ امریکی صدر ٹرمپ دیاں دھمکیاں نے ماحول نوں پہلے ہی جیہڑا نا اوہ گرم کر دتا اے۔ اس طرح دے حالات دے وچ جیہڑا ثالثاں دا کردار اے، اوہ کسے مسیحا توں گھٹ نہیں ہیگا۔ لبنان دی صورتحال وی تہاڈے سامنے اے کہ کی چلدا پیا اے۔ حزب اللہ دا معاملہ وی تہاڈے سامنے اے، اسرائیل دا معاملہ وی تہاڈے سامنے اے، امریکہ دا معاملہ وی تہاڈے سامنے اے، مذاکرات دی جیہڑی کوشش اے اوہ وی تہاڈے سامنے اے۔ ایہی جیہڑی اے نا آپاں امید کردے ہاں کہ جیہڑے مذاکرات نیں اوہ کوئی ایسا حل کڈھ کے لے کے آن جو کہ جیہڑی اے جنگ، جیہڑی صورتحال بنی ہوئی اے مشرق وسطیٰ دے وچ، ایہنوں تھوڑا جیہا فل سٹاپ لگ جاوے۔ اگر ایہنوں فل سٹاپ لگدا اے، جیہڑی روٹین دی زندگی اے پوری دنیا دی، اوہ واپس آ سکدی اے۔ ایہہ تاں ہن آؤن والے دن ہی طے کر سکدے نیں کہ اگے کی مذاکرات کامیاب ہوندے آ یا نہیں ہوندے، پاکستان ایہدے وچ اپنا کلیدی کردار ادا کر سکدا یا نہیں کر سکدا۔